میں کیویں نقشہ کھچاں میرے جملیاں نو باپ ہی فالو کر سکدا ہے جیدی ننی جئی دھی ہووے لاڈ کردی ہووے جڑی پیار کردی ہووے جڑی ادھی راتی 1 بجے باپ واسطے روندی ہووے باپ گھر نہ ہووے تے سوویں نہ بس او باپ ہی سمجھ سکدا ہے بس او دھی سمجھ سکدی ہے میرے امام نے جدو شہزادی نو ہمشیرہ زینب دے سپرد کیتا ہے امام جدو گھوڑے دے واپس پھر سوار ہوئے سیدہ سکینہ کدی پچھا مڑدیاں نے کدی اگے چلدیاں نے مینوں انج لگیا ہاتھ تے انج پڑدا ہوے گا سیدہ ٹھہر جاؤ ایڈی جلدی کدی ہے مینوں اپنے باپ دے نال چند گھڑیاں گلاں تے کر لین دے مینوں اپنے باپ دا دیدار تے کر لین دے مینوں اپنے باپ نال محبت دیاں مٹھیاں گلاں تے کر لین دے والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ آمنت بالله صدق الله مولانا العظيم یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا بلند آواز نال ذوق نال شوق نال محبت نال درود و سلام دیاں پھل پتیاں نشاور کرو صلاۃ و سلام علیکہ یا آواز آنی چاہیے یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا خاتم النبیین وعلا آلک وصحابک یا قابل صد احترام واجب الاحترام خطیب پاکستان
حضرت علامہ طاہر محمود صاحب دامت برکاتہم القدسیہ، جناب حافظ غلام مصطفیٰ صاحب، واجب التعظیم انتظامیہ جامع مسجد حضرت بلال، اور جملہ ذی وقار سامعین سرزمین ملتان سٹی تے محفل ذکر شہدائے کرب و بلا دا انتظام کرنے والے ہو، اہتمام کرنے والے ہو، دعا کرنا خالق ارض و سما اہل بیت اطہار دے طفیل اساں ساریاں تے اپنا خصوصی فضل و کرم دا نزول فرمائے، اور اللہ کریم بے شمار لا متناہی اپنی رحمتاں دا تنبو محفل سجان والیاں تے، محفل وچ آن والیاں تے خصوصی رحمت اور فضل و کرم دا تنبو تان دے وے، اور روز حشر اس محفل پاک نو ساڈے واسطے ذریعہ نجات بنا دے وے، ذریعہ شفاعت بنا دے وے، ذریعہ بخشش بنا دے وے۔ بلند آواز نال کہو آمین۔ رب ذوالجلال نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندا ہے اساں تانوں آزماواں گے، ضرور بالضرور آزماواں گے، اسی تانوں آزماواں گے، ضرور بالضرور آزماواں گے، بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، کچھ خوف نال، کچھ بھوک نال۔ آزمائش کیویں کیویں ہوئے گی؟ کچھ خوف دے ذریعے، کچھ بھوک دے ذریعے، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، اموال جانا تے پھلاں دی کمی دے کے، نقصان دے کے، گھاٹا دے کے تانوں اللہ فرماندا اسی تانوں آزماواں گے، ضرور آزماواں گے تے بال ضرور آزماواں گے۔ وبشر الصابرین، فرمایا حبیب بشارت دے دیو پھر صبر کرنے والیاں نوں، جڑے اس نشیب و فراز تے صبر کرنگے، اتار چڑھاؤ تے صبر کرنگے، نقصانات تے انہاں آزمائشاں تے امتحانات تے صبر کرنگے، اللہ فرماندا ہے محبوبہ انہاں صبر کرنے والیاں نوں بشارت دے دیو۔ حضرات ذی وقار، اسی اہل سنت و جماعت اپنی محافل دے اندر کربلا دی تاریخ پڑھنے ہیں۔ بولو بولو کربلا دی، اچھی بلند آواز نال کربلا دی۔ لوگ سانو ٹانچا کردے نے، مینے دیندے، طنز کردے نے، اور کربلا دی تاریخ اور ہسٹری پڑھنے والیاں نوں لوگ سمجھدے نے یہ جاہل نے، انہاں نوں علمی گل کوئی نہیں آندی۔ آپ بھی روندے نے، لوکاں نوں بھی رواندے نے، دسو لوکاں نوں کو دسو نماز پڑھن، لوگاں نوں کوئی اصلاح معاشرہ تے گفتگو کرو، لوگاں نوں یہ دسو ہن تسی کرنا کی ہے، قبر وچ کی سوال ہوئے گا، حشر وچ کی سوال ہوئے گا۔ وہ سمجھتے ہیں یہ جڑے پینڈو جے لوگ ہوندے نے، محرم شریف دے اندر واقعات کربلا پڑھتے ہیں، تاریخ پڑھتے ہیں، خود روندے نے، لوگاں نوں رواندے نے، اور اے پڑھنا بے علم لوگاں دا کم ہے، جاہل لوگاں دا کم ہے۔ اس طرح دا چشمہ لا کے شہدائے کرب و بلا دا تذکرہ کرنے والیاں دے جذبات نوں مجروح کیتا جاندا ہے۔ اے ہوندا ہے نا بے، بول بولو اس طرح کردے نے لوگ۔ یاد رکھیو، تاریخ ابتلائے صالحین بیان کرنا، تاریخ امتحانات مقربین بارگاہ الہی بیان کرنا، تاریخ تذکار صالحین بیان کرنا، اے طریقہ قرآن سنت رحمان ہے۔ تسا توجہ نہیں فرمائی؟ نیکاں لوکاں دیاں آزمائشاں دے واقعات بیان کرنا اے قرآن دا طریقہ ہے، اے رب رحمان دا طریقہ ہے، اے طریقہ قرآن ہے، اے سنت رحمان ہے۔ لاریب کتاب اندر، منبع نور و ہدایت کتاب اندر، سچی تے سچی کتاب اندر اللہ نے نیکاں لوکاں دیاں آزمائشاں دے تذکرے رکھے۔
میں انشاءاللہ العزیز شہادت بیان کرنی ہے، لیکن بیان کرنے تو پہلے اے گفتگو ضروری سمجھنا، اے گفتگو ضروری سمجھنا، رک کے سمجھانا ضروری سمجھنا، ایک پیغام دینا ہے، پھر اس تو بعد میں انشاءاللہ آزمائش دے واقعات بھی بیان کرنے نے۔ میں ابتدا اندر جڑی گفتگو کی تھی، نیکاں لوکاں دیاں آزمائشاں دے واقعات پڑھنا، اے طریقہ قرآن دا ہے، اے سنت رب رحمان دی ہے۔ اے جڑے مختصر میرے جملے تساں سنے نے، اے اجمال ہے، اے اشارہ ہے، اے خلاصہ ہے اس تفصیل دا، اس ڈیٹیل دا جس تفصیل نو اللہ نے لاریب کتاب اندر، منبع نور و ہدایت کتاب اندر، سچی تے سچی کتاب اندر، قرآن مجید فرقان حمید، اے جڑا کلام الہی اسی رات دن تلاوت کرنے ہیں، اس قرآن اندر سورہ یوسف دی شکل اندر، سورہ میں بہت سادہ سمپل سلیس انداز دے اندر کربلا اور شہادتاں دے واقعات پڑھن والے سنن والےاں نوں ایک تھوڑا جا روڈ میپ دے جاواں گا انشاءاللہ، ایڈا سوکھا تے ستھرا تے خلاصہ دے جاواں گا کہ سنیاں دے بچے انشاءاللہ تعالی تانے دین والےاں نوں بولن نہیں دین گے تے منہ بند کروا دین گے۔ اللہ نے او تفصیل سورہ یوسف دی شکل اندر حضرت یعقوب علیہ السلام دیاں آزمائشاں دی صورت ہوئے، باپ دا یعقوب نبی دا پتر یوسف علیہ السلام تو پچھڑن دی صورت وچ ہوئے، پتر دی جدائی وچ وب جدت آئی ناہو، اکھاں دی بینائی ٹر جائے، ہجر وچ فراق وچ آزمائش وچ رون دی صورت وچ ہوئے، اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یأتی بصیرہ دی اعزاز اندر اکھاں تے قمیض پائی یوسف نبی دی تے اکھاں باپ دیاں آ گئیاں اس شکل وچ ہوئے۔ یوسف نبی دے بھراواں دا ناروا سلوک قرآن نے تذکرہ کیتا، آزمائش امتحان دا تذکرہ کیتا، جیل دے اندر جان دا تذکرہ کیتا، تخت و تاج تک پوری حیات دا تذکرہ سورہ یوسف اندر یوسف نبی دی آزمائش دی تفصیل اللہ نے قرآن اندر بیان کیتی۔ اچھی آنکھوں سبحان اللہ، بس اشارے ہی دینے نے، یہ تے خطاب نہیں کرنا، یہ تے کئی گھنٹوں لیکچر دیتا جا سکتا ہے۔ رب کائنات نے قرآن اندر لاریب کتاب اندر ابراہیم نبی دیاں آزمائشاں دا تذکرہ کیتا، وہ ہجرت دی شکل وچ ہوئے، چیخا دے وچ جان دی شکل وچ ہوئے، جدو اللہ فرمایا قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم، سونیاں آزمائش مک گئی، آگ ٹھنڈی ہو گئی ہے۔ وہ اسماعیل نبی دی آزمائش دی شکل وچ ہوئے، جدو ابراہیم نبی نے پوچھا انی ازباہو کا فانزور ماذا ترا، تے نبی دے پتر نے نبی نے اگو آکھیا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین، سونیاں تو چھری رکھ میں فرما بردار پتر بن کے وکھاواں گا۔ اچھی آکھو نا سبحان اللہ۔ یوسف نبی دے تذکرے ہون تاریخ دے، آزمائشاں دے، ابراہیم نبی دے تذکرے ہون تاریخ ہوئے آزمائشاں دی، اسماعیل نبی دی آزمائشاں تے امتحاناں دی تاریخ ہوئے قرآن اندر لاریب کتاب اندر، حضرت ایوب علیہ السلام دا ذکر ہوئے، تاریخ ہوئے، ہسٹری ہوئے آزمائشاں دی امتحانات دی، یا کسے نبی دا آرے نال چر جانا، یا یحییٰ نبی تے زکریا نبی، انہاں دیاں آزمائشاں تے امتحانات تے واقعات ہون۔ جملہ دین لگا توجہ جانا ملتان والے ہو، قرآن مجید فرقان حمید نے صالحین دیاں آزمائشاں دے تذکرے واقعات قرآن وچ بیان کیتے، اور اے تاریخ ابتلاء صالحین، اے تاریخ امتحانات مقربین بارگاہ الہی، اساں کربلا دی تاریخ پڑھن واسطے والیاں واسطے اے حجت دا درجہ رکھ دینے، اساں کربلا دیاں شہادتاں پڑھن والیاں واسطے اے جڑے واقعات حضرت یوسف نبی دے آزمائشاں، حضرت ایوب نبی دیاں آزمائشاں اور باقی انبیاء دیاں جڑیاں آزمائشاں نے، اے ساڈے واسطے حجت دا درجہ رکھ دیاں نے، سانوں کربلا دیاں شہادتاں بیان کرن واسطے اے دلیل دا درجہ رکھ دیاں نے۔ جے کوئی سانوں یہ گل آکھے بھی تس کربلا دی تاریخ بڑی پڑھدے ہو، اے وچوں کی کڈنا پانا، جے کوئی نماز دا حکم دیا کرو، روزیاں دی گل کریا کرو، لوکاں نوں دسو بھی جنت کیویں لبنی ہے، دوزخ چوں کیویں بچنا ہے،
انہاں نو دسیا کرو انہاں نو آکھیا کرو جی تاریخ تے رب دا قرآن بیان کردا ہے مختلف نبیاں تے رسولاں دے آزمائشاں دی قرآن تاریخ بیان کردا ہے وہ آکھن گے جی تانوں اے دے وچوں لبدا کی ہے اے دے وچوں میسج کی ہے اے دا مدعا کی ہے اے دا مقصد کی ہے انہاں نو آکھیو جی اے دا مقصد اے وے اللہ فرماندا ہے کہ کتے اساطیر الاولین کہہ کے کفار دی طرح انہاں آزمائشاں دے واقعات نو رد نہ کر دیو بلکہ فاتبرو یا اولی الابصار دے تحت اپنے احوال دی اصلاح کرے آجے اے آزمائشاں دے واقعات پڑھ کے تساں اپنے احوال دی اصلاح کرنی ہے پتہ چلیا کہ نیکاں لوکاں دی آزمائشاں شہادتاں دے واقعات اس لیے بیان کرنے ہیں انہاں دا مقصد یہ ہوندا ہے کہ اسی اپنی اصلاح کرنی ہے میں آکھیا بھی جدوں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہجرت فرمائی توجہ چاہنا کوئی آکھیا جی کربلا دی تاریخ پڑھ دیو سن دیو اے تے جاہل لوکاں دا کام ہے یار کوئی علمی گلاں کریا کرو بھی اسی کی کرنا ہے انہاں نو آکھو قرآن مجید فرقان حمید اندر بدر دی جنگ دے جڑے واقعات قرآن اندر صحابہ دی آزمائش بیان ہوئی ہے جڑے احد دی آزمائشاں بیان ہوئی نے میرے مصطفیٰ دی ہجرت دے جڑے واقعات ہجرت کرنا کوئی سوکھا کام ہے جدو بھوک سی افلاس سی غربت سی وطن چھوڑیا شوہر اگے چلا گیا بیوی کلی مکے چ بیٹھی ہے بولو ہجرت کرنا اے آزمائشاں تھوڑیاں سی جنہ جاداں مال وطن مال دولت اولاد ہر شے اپنے مصطفیٰ دی جان تو قربان کی تھی اللہ نے مصطفیٰ دے یاراں اصحاب پیغمبر دیاں آزمائشاں بدر دی صورت اندر احد دی صورت اندر خندق دی صورت اندر تبوک دی صورت اندر قرآن چ رکھ کے رب کائنات نے لوکاں نو دسیا کہ لوگو ویکھو تے صحیح پچھلیاں قوماں دیاں تاریخاں آزمائشاں دیاں بیان کیتیاں تے مصطفیٰ تے جڑیاں آزمائشاں آئیاں تے مصطفیٰ دے صحابہ تے جڑیاں آزمائشاں آئیاں میں انہاں آزمائشاں دی تاریخ نو کلام الہی دا حصہ بنا چھڑیا ہے میں انہاں نو قرآن دا بولو نا انہاں نو قرآن دا حصہ بنا چھڑیا ہے کلام الہی دا حصہ بنا چھڑیا ہے میں کہا یا اللہ سمجھ چاہ گئی کہ پورے قرآن اندر نیکاں لوکاں دیاں آزمائشاں دے واقعات نے تذکرے نے تو انہاں نو کلام الہی دا حصہ بنا دیتا ہے رب کائنات فرماندا ہے انہاں تو تسی سبق حاصل کرنا ہے اے دے تو تانوں میسج ملے گا اے دے تو تسی اپنی زندگیاں دا روڈ میپ بنانا ہے اپنی زندگیاں دا روڈ میپ بنانا ہے فرمایا اے جڑے اللہ دے نیکاں بندیاں دی آزمائشاں دے جڑے واقعات نے نا یہ تواڈے واسطے رول ماڈل نے ایگزامپلز نے مثالاں نے انہاں دی روشنی وچ تسی اپنی زندگی دا زاویہ درست کرنا ہے بھی کتھے کتھے کنہ بندیاں نے ڈٹ کے حق تے باطل دی اکھ وچ اکھ پا کے باطل نو للکار کے وکھایا ہے باطل نو للکار کے دکھایا ہے تے انہاں ساری چیزاں نو سامنے رکھو تے ہن ذرا کربلا دی تاریخ وال دھیان کرو میسج کی ملیا سی کیوں پڑھنے ہاں کیوں رونے ہاں کہ فلاں تلوار آئی تے فلاں شہزادہ شہید ہویا او پانی بند ہو گیا ساری داستان اور واقعات کیوں پڑھنے ہاں اس واسطے کہ کربلا دے شہیداں دا ذکر کریے تے صبر دا پیغام ملدا ہے صبر و استقلال دا پیغام ملتا ہے استقامت دا پیغام ملتا ہے بلکہ حلم دا پیغام ملتا ہے لوگوں بلکہ اتھے انج کہہ لو کہ کربلا دے شہیداں نے لوکاں نو دسیا کہ حق تے انج ڈٹنا ہے باطل دے خلاف انج کھڑے ہو جانا ہے تے ووٹ دی خاطر جدوں بھی ووٹ پانا ہوئے تے ووٹ دا صحیح استعمال کرنا ہے ادھر دھیان میرا کرو ذرا ووٹ دا صحیح استعمال کرنا ہے کربلا دے شہیداں نے میسج دیتا صبر تو کم لینا ہے کربلا دے شہیداں نے میسج دیتا فرمایا استقلال تو کم لینا ہے استقامت تو لینا ہے حتیٰ کہ آخری واری جاندیاں میرے پیر حسین نے سر سجدے وچ رکھ کے شکر الہی دا پیکر بن کے شکر دے کمال درجے تے فائز ہو کے لوکاں نو دسیا کہ اینا کچھ آزمائشاں دا پہاڑ آ جاوے لیکن حسین نے شکر الہی دا نمونہ بن کے دسیا جے شکر ادا کرنا ہوئے تے کربلا دی تاریخ پڑھ لیا جے او جدا آل نبی دے میں شہادت پڑھن تو پہلے گلاں بیان کرنا ضروری سمجھدا سا اونچی سبحان اللہ کو بیٹا ساؤنڈ میری مرضی دے مطابق نہیں چل رہے او جنو آل نبی دے سنگ پیار ہوے گا جنو آل نبی دے سنگ پیار رال کے پڑھو گے ہاتھ کھڑے کرو ذرا
ماشاءاللہ جنہ نہیں پڑھنا بے شک نہ کرے جنہ پڑھنا ادھر ہاتھ کھڑے کرے دے او جنہ آل نبی دے نال پیار ہو گیا او جنہ میں تقریر ہے جو شروع نہیں کی تھی میں تھوڑا موڈ پہ چیک کرنا رل کے پڑھو میرے نال او جنو آل نبی دے نال پیار ہو گیا او جنو آل نبی دے سنگ پیار ہو گیا قسم خدا دی او دا بیڑا پار ہو گیا او دام جہانی بولا دام جہانی بیڑا پار ہو گیا او دام جہانی بولو دام جہانی بیڑا پار آواز آواز موٹی کریے تو کھولے ذرا میں تھوڑا جا تو ہور سبحان اللہ کھوالواں پھر میں شہادت دے واقعات پڑھنا اتھوں تک تو سمجھ آ گئی بھی اسی کربلا دی تاریخ کیوں پڑھنے ہیں اللہ فرمایا قرآن اندر جنہ جے سبحان اللہ نہیں سی نہ آکھی میں انہاں واسطے تھوڑا جا زور خرچ کرنے لگا کیونکہ تساں انج سبحان اللہ نہیں آکھنی تہاڈا معیار بڑا اونچا ہے ملتان شہر دے رہن والے ہو ہن نہ مینوں سورہ کی آوے نہ میں سبحان اللہ اخوا سکاں تے ملتان دے میرے ڈھولو اللہ دا قرآن لا ریب کتاب سورۃ البقرہ ہے میرے سامنے تے آیت نمبر 248 اللہ فرمایا ان یاتیکم التابوت فیہی سکینۃ من ربکم اللہ فرماندا طالوت دی بادشاہی دی نشانی ہے وہ تہاڈے کول ایک صندوق آئے گا ان یاتیکم التابوت فرمایا تہاڈے کول ایک صندوق آئے گا فیہی سکینۃ من ربکم فرمایا او دے وچ تہاڈے واسطے تہاڈے رب والوں سکون ہوئے گا اچھی آکھو سبحان اللہ ایک آئے گا صندوق طالوت دی بادشاہی دی نشانی ہے وہ دے وچ تہاڈے واسطے تہاڈے رب والوں فیہی سکینۃ من ربکم فرمایا تہاڈے واسطے تہاڈے رب والوں قرار قلب ہوے گا فرمایا تسکین قلب ہوے گی فرمایا سکون قلب ہوے گا بے چین دلاں دا چین دا سامان ہوئے گا کتھے جا کے سبحان اللہ آکھو گے فرمایا بے قرار دلانو قرار ملے گا بے چین دلانو چین ملے گا ہوے گا ایک صندوق فرمایا او دے وچ سکون ہوے گا میں جدوں مفسرین نو ویکھیا نا میں مفسرین نو پڑھیا تفسیر روح البیان پڑھی در منصور پڑھی تفسیر کبیر پڑھی امام فخر الدین رازی نے بڑی ڈیٹیل دے نال گلاں لکھیاں میں کہا تفسیراں نو بعد وچ پڑھنے آ رب دے قرآن نو پوچھنے آ کہ یا اللہ اے دے وچ ہے کی سی جڑا بے چین دلانو چین ملدا ہے سکون ملدا ہے ملتان شہر دے لوگ بیٹھے نے شہدائے کرب و بلا دا جلسہ سجا کے بیٹھے نے لیکن بڑے بے چین تے خاموش بیٹھے نے اے سی لگا ہے پتہ نہیں کولنگ پوری ہوندی ہے پئی نہیں ہوندی سبحان اللہ نہ آکھنا اس گل دی دلیل ہے بھی بندے بے چین نے مہنگائی دا دور ہے بندیاں نو فکر ہے واپس گھر جانا ہے سویرے پھر دیہاڑی لانی ہے میں کہا مولا کیڑا صندوق ہے جنوں ویکھیے بے چین دیناں نو چین ملدا ہے اللہ فرماندا و بقیۃ مما ترک آل موسی و آل ہارون فرمایا اے دے وچ بچیاں ہوئیاں چیزاں نے او چیزاں جڑیاں آل موسیٰ چھوڑ گئے آل ہارون چھوڑ گئے آل موسیٰ چھوڑ گئے آل ہارون چھوڑ گئے آل رسول دا ذکر کرنا آلے ہو کدوں تے چپ بیٹھے میں قرآن چوں آل موسیٰ دا لفظ دے کے تیری میں لگن نو چیک کرنا چاہتا تھا سورۃ البقرہ لا ریب کتاب فرمایا چین دے گا صندوق میں کہا صندوق کے چکی ہے فرمایا آل موسیٰ دیاں چھڑیاں ہویاں چیزاں آل ہارون دیاں چھٹیاں ہوئیاں چیزاں میں جدو تفسیراں کھولیاں تے پتہ لگیا اینا چیزاں اے جڑیاں چیزاں سی وہ کیڑیاں سی صندوق دے اندر فرمایا آدم نبی تو لے کے عیسیٰ نبی تک نہیں بلکہ میرے مصطفیٰ تک سارے نبیاں دیاں تصویراں موجود سن سارے نبیاں دیاں تصویراں موجود سن تے میرے مصطفیٰ دی عبادت کردیاں دی تصویر موجود سی اور میرے مصطفیٰ دے اصحاب دی تصویر موجود سی بولو بولو نبی دیاں ازواج بھی صحابیات نے نا بولو میرے نبی دی آل بھی صحاب نے نا حضرت
حسن بھی صحابی نے, حضرت حسین بھی صحابی نے. یہ تصویراں سن. تے موسیٰ علیہ السلام دی پگڑی سی, موسیٰ علیہ السلام دا ڈنڈا سی, ایک دا خانہ وکھرا تھلے سی, ہارون علیہ السلام دے نالین موجود سی, تے نبیاں دے جسماں دے نال لگن والے لباس موجود سی. میں کہا مولا اے کی ہے؟ فرمایا اے بچیاں ہوئیاں چیزاں سی جنہاں چیزاں دا صرف نبیاں نال تعلق بن جائے. او صرف شیواں سن جنہ دا تعلق بن جائے, نسبت بن جائے نیکاں لوکاں نال. تے نسبت کنی چند لمحے, چند گھڑیاں, چند ماہو سال نیکاں لوکاں دی رفاقت تے چا جان, نیکاں لوکاں دی صحبت تے چا جان, نیکاں لوکاں دی سنگت تے چا جان, نیکاں لوکاں دی میت تے چا جان, نیکاں لوکاں دے ریلیشن چا جان, نیکاں لوکاں دی میت تے چا کے ذکر شہدائے کربو پلا سن نالیو, آل محمد عربی دے تذکرے سن والیو. اللہ نے آل موسیٰ تے آل ہارون دیاں چھڑیاں ہوئیاں چیزاں نو فرمایا فیہی سکینۃ من ربکم, فیہی سکینۃ من ربکم, فیہی سکینۃ من ربکم. فرمایا تہاڈے واسطے چین دا قرار دا سامان ہے. بے چین دلاں نو چین ملے گا صندوق والیاں شیواں نال, بے قرار شیواں نو قرار ملے گا, بے چین دلاں نو چین ملے گا. فرمایا قرار قلب نصیب ہوئے گا, سکون قلب نصیب ہوئے گا, بے چیناں نو چین نصیب ہوئے گا. اونا شیواں نال جنہ شیواں نو چند لمحے, چند گھڑیاں, چند ماہو سال نیکاں لوکاں دی سنگت ملی, اوتھوں مشرف ہویاں, اونا نال تے دلاں نو چین ملدا ہے, دلاں نو سکون ملدا ہے. او شیواں جڑیاں چند گھڑیاں نیکاں نال لگ جان او تے قرارے قلب دیندیاں نے. ملتان دے پاسیو ہاتھ چک کے مینوں ذرا داد ملے تے سبحان اللہ دی چھل آوے, تے کربلا دے تھلاں تک آواز جاوے, امام حسین دی تربت تک آواز جاوے. او چند شیواں, چند کڑیاں نیکاں دی نسبت تے جان تے قرارے قلب نصیب ہوندا ہے. او جڑا خون رسول نہیں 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 جڑا خود خون رسول ہوئے, نبی دے وچوں ہوئے, نسب رسول ہوئے, نسبت رسول ہوئے, خون رسول ہوئے, آل رسول ہوئے, نبی دے وچوں ہوئے, اوے نسب رسول ہوئے, او نسب رسول ہوئے, نسب رسول ہوئے. تے سنو پھر اہل بیت اطہار نال, اہل بیت اطہار نال او جڑ جان والیاں نو, جڑ جان والیاں نو اوے کنا سکون قلب. اچھا سنو سنو, یہ تو سورۃ البقرہ ہے نا, ادھر میرا دھیان کرو. اج دا نوجوان سوشل میڈیا تے بڑا ایکٹیو ہے, کسے کہانیاں تے او بڑے بڑے پلمبر ورگے لوگ لوکاں نو سجے کھبے لاندے نے پھر دے. وہ تو کسے کہانیاں والے مولوی نے. میں پہلی گل کلیئر کر چکیا, اس تو بعد میں واقعات کربلا پڑھنے نے. اچھی آکھو سبحان اللہ. اس تو بعد اسی انشاءاللہ واقعات کربلا پڑھنے نے, پر پہلے انہاں نو سمجھاتے لئیے بھی اسی جڑا پڑھنے ہیں یہ طریقہ قرآن دا ہے, رب رحمان دا ہے. تے دوجی گل ہے اللہ نے آل موسیٰ تے آل ہارون دیاں چھڑیاں چیزاں قرار قلب رکھیا. میں اگلا پڑھنا. اللہ دا قرآن غالباً 16واں پارہ ہے. اللہ فرماندا کانا ابوہما صالحا, فرمایا انہاں دا باپ صالح سی, کنہاں دا 2 یتیم بچے سی. خضر علیہ السلام نے جا کے انہاں دی دیوار درست کیتی, دیوار دے تھلے خزانہ سی. اللہ فرمایا یہ خزانہ تاں ٹھی انہاں دا محفوظ کیتا ہے. انہاں دا جڑا باپ سی نا ابوہما صالحا, فرمایا وہ صالح سی. تفسیر روح البیان اندر لکھے بھی انہاں دا جڑا باپ لکھیا ہے نا وہ باپ نہیں سی بلکہ 7ویں پشتے چ دادا سی. 7ویں پشتے چ بولو بولو, جڑے باہر بیٹھے بھی بولو, کنویں پشتے چ. مینوں تہاڈی آواز نہیں آئی, وچ بندے پریشان بیٹھے نے. بدر شاہ 15-18 سال پہلے بھی ملتان سارا پھر گیا ہے. ہن دیر بعد آیا, تساں سوچ دے بھی یہ بدر شاہ یہ کہ اور مولوی بدر شاہ بنا کے نہیں کرسی تے بٹھا دیتا. میں تھوڑا جا کمزور ہو گیا پہلے نالوں, ایڈے حیران نہ ہو, پریشان نہ ہو. اللہ فرمایا اللہ دا قرآن میرے سامنے. میں دوجی دلیل قرآن وچوں دوجی نہیں بلکہ پہلے بہت ساری تاریخ دی ہم گلاں کر چکے ہیں, قرآن وچوں حوالے دے چکے ہیں. اس تو بعد کیونکہ شہادت پڑھنے نے کہنا سنی تاریخ ہی پڑھتے ہیں نا, اڑدیاں پھردیاں گلاں کرتے ہیں نا. وہ میں پڑھاں گا پر میں دسنا چاہنا. کانا ابوہما صالحا, فرمایا انہاں دا خزانہ تاں محفوظ کیتا 7ویں پشتے.
کنویں پشتے ستویں پشتے ستواں دادا پہلے باپ پھر دادا پھر پردادا تین ہو گئے تین اتے 6 ہو گئے ایک پھر اتے فرمایا کھیا ستویں پشتے دادا سالے ہوئے او دا اثر ستویں پشت تک نسل تک گیا اللہ فرمایا اے خضر نے خزانہ انہاں دا محفوظ کیتا میں رب کروایا کیونکہ ستویں پشتے دادے دا فیض ستویں نسل تک گیا ہے میں پوچھنا چاہنا آلے رسول دی محفل سجانا لے ہو علی علی کرنا لے ہو حیدر حیدر کرنا لے ہو حیدر حیدر کرنا لے ہو حسین حسین کرنا لے ہو حسن حسن کرنا لے ہو بولو اوے ملتان دے باشندے ہو بولو میرے ملتان دے ڈھولو میں بڑیاں مٹھیاں گلاں کر کے سمجھاواں او ستویں بابے دا اثر ستویں پوتے تک جا سکدا ہے تے میرے مصطفیٰ دیاں عظمتاں دا کی عالم ہوئے گا تے مصطفیٰ دی نسل ہوئے آل ہوئے اہل بیت ہوئے خون نبی دا ہوئے تے من پھر قیامت تک نسل در نسل مصطفیٰ دیاں عظمتاں کنیاں اثر چھڑ ہون میں نے تیری سبحان اللہ دی آواز آئی تھے نعرہ تے وجدہ سی نا نعرہ تکبیر اچھا ایتھوں تک گل سمجھ آ گئی اگے پھر قرآن پڑھا سورۃ البقرہ میرے سامنے اللہ فرماندا ہے طالوت لشکر لے کے جدو ٹریا نا کچھ گلاں سمجھو پھر میں شہادت دے واقعات ہی پڑھنے بس آخری گل کرنے لگا پھر میں شہادت شروع کرنے لگا ماشاءاللہ علامہ صاحب بھی نے تے حکیم صاحب بھی نے بولو بولو ماشاءاللہ علماء اہل سنت ادب و احترام کریا کرو انہاں دے تذکرے چھیڑیا کرو اے سانوں قرآن سناندے نے نبی دا فرمان سناندے نے اور قبلہ علامہ صاحب حجتے سن تے میرے واسطے بھی دعاواں کر دے رہے اوتھے بھی رابطے رہے اور اوتھے رہ کے بھی انہاں نے فون کر کے آکھیا بھی بدر شاہ جی نے بلانا ہے اللہ انہاں دی محبتاں سلامت رکھے ملتان دی عظیم الشان روحانی شخصیت نے حضرات دی وقار میں گل پیا کرنا اہل بیت دی شان سن لا لیو طالوت بادشاہ جدو لشکر لے کے گیا آخری گل کرنا پھر میں شہادت پڑھنا توجہ چاہنا ذرا طالوت جدوں لشکر لے کے گیا نا طالوت لشکر لے کے گیا جالوت دے خلاف لے کے گیا اللہ دا نبی سی اسموئیل علیہ السلام کتے اشموئیل لکھیا کتے اسموئیل لکھیا عبرانی لفظ اے جدوں نبی حکم دیتا نا رب آکھیا جنگ لڑن جانی ہے اللہ دا قرآن آخدا بھی جدوں ایک نہر تے پہنچے نا اللہ آکھیا طالوت دے لشکر در منصور والے لکھیا 3,03,313 فوجی سی کنے 3,03,313 فوجی سی روح البیان والے لکھیا 83,000 فوجی سی یہ 3,03,313 تھی یا 83,000 سی مینوں اے دے نال کوئی لینا دینا نہیں اگے آنی سی نہر موسم سی گرمیاں دا شدید گرمی جاندے سن پے جہاد واسطے اللہ آکھیا نہر آوے گی میں کہا یا اللہ آئے گی اللہ فرماندا سونیا انہاں لوکاں نوں دس دے کہ جدوں تہاڈے کول نہر آوے نا ان اللہ مبتلیکم بنہرن اللہ تہاڈے کولوں اس نہر تے ایک امتحان لینا چاہندا ہے آواز کھولی یار اللہ تہاڈے کولوں اس نہر تے امتحان لینا چاہندا ہے تو پک بنا دے ان اللہ مبتلیکم بنہرن ان اللہ مبتلیکم بنہرن فرمایا اس نہر تے امتحان ہوے گا امتحان کی ہے اللہ فرمایا فمن شربا منہ فرمایا جڑا او تے جو پانی پیوے گا فلیسا منی میرے وچوں نہیں اللہ دے نبی آکھیا ٹھیک ہے یا اللہ میں کہہ دینا نبی آکھیا بھی جڑا پانی پیوے گا فلیسا منی او ساڈے وچوں نہیں مسلمان نہیں ہوئے گا ایمان دی علامت دس دتی کفر دی علامت دس دیتی اللہ دے نبی آکھیا وَمَن لَّمْ يَطْعَمْهُ فَإِنَّهُ مِنِّي فرمایا جڑا نہیں چکھے گا پانی فَإِنَّهُ مِنِّي وہی ساڈے چوں ہوے گا جڑا پی لوے ساڈے چوں بولو جڑا پی لوے ساڈے چوں تے جڑا نہیں پیوے گا نہیں چکھے گا فرمایا وہی ساڈے چوں ہوے گا فرمایا کھوٹے تے کھرے وکھرے وکھرے کرنے نے کتھے جا کے نہر تے جا کے نہر اللہ دی علامت ہوے گی گل پیا کرنا اللہ دا قرآن آکھدا انہاں آکھیا جی ماڑے بندے ہیں اللہ دے نبی رب نو آکھو چلو تھوڑا جا گرمی بڑی ہے اللہ فرمایا الا من اغترف غرفتم بیدہ چلو ایک ایک چلو فرمایا
घुट घुट पी लियो इंज चुक्का भर के पी लियो पर बाकी पानी नहीं जे पीना जिन्ना नहीं पीता अजीमत वाले जिन्ना एक एक चुल्लू पीता रुखसत वाले जदों नहर ते पहुंचे ना उन्हां फिर चुल्लू धार छड्डे विच रख के उन्हें आख्या चुल्लू का तो हुक्म दिता ना भी इन्ना क पीना है तुसा सुभान अल्लाह इदा नहीं ना आखनी मैं अंदाज बदल लवा जरा उन्होंने आख्या अल्लाह चल एक एक चुल्लू भर लियो गर्मी बड़ी उन्हें आख्या या अल्लाह चल सानू माफ़ी दे दे अल्लाह के नबी आख्या चलो एक एक चुल्लू उन्हें चुल्लू में रखा वे पीना शुरू किया ना तुम गल पूरी समझ गए पूरे तरीके ना उन्हें रज के आसरा किया ना कि अल्लाह चुल्लू ही रखा वे तू चुल्लू का तो आर्डर दिता सी 3,03,000 अल्लाह आख्या नहर तो पासे हो जाओ ना तुसा आख्या सी तुसा फलैसा मिन्नी जेड़ा पी ले साढ़े चो बोल बोल जेड़ा पी ले साढ़े चो ते जेड़ा नहीं पीवेगा साढ़े चो पीछे रह गए 313 पीछे रह गए कामयाब केड़े होए 313 एक ओ नहर है इन्नल्लाह मुब्तलीकुम बिनहरिन एक ओ उर्दन वाली नहर आजमाया किन्ना नु बनी इसराइल नु बनी इसराइल कौन आले याकूब नबी ज़ादे बोलो ना आले नबी आले मूसा आले हारून नबी ज़ादे अहले बैत नबियां दियां औलादां सी सारियां अल्लाह फरमांदा अन्नी फद्दलतुकुम अलल आलमीन फरमाया तानू आलमीन ते फजीलत दे छड्डी है जदों रस्ते ते रहे ते आलमीन ते फजीलत जदों भटके ते अल्लाह ने गिरफ्त कीती ओ सैयद भी ओ शान वाला है जेड़ा राह रास्ते रहेगा जेड़ा भटकिया होया सैयद भी नहीं ना वो सैयद भी नहीं नहर उत्थे जदों उन्हां वास्ते इम्तिहान बन गई ना नहर उन्हां वास्ते आजमाइश बन गई ना एक ओ नहर उर्दन वाली आजमाइश है एक नहर कूफे वाली आजमाइश है दोनों नू सामने रख नतीजा लै ते मैं करबला दी शहादत दे वाकयात सुनावां अल्लाह फरमाया तुहानू नहर दे जरिए आजमावांगा एक नहर उर्दन दे जरिए आले याकूब आले मूसा ते आले हारून ने आजमाया रब ने कुरान आख्या आजमाइश च कुछ कामयाब होए ते कुछ नाकाम होए इधर नहर फुरात ते आले मुहम्मद अरबी नू आजमाया उधर भी नहर सी इधर भी नहर सी वो नहर उर्दन सी ये नहर कूफा सी उथे भी नबी ज़ादे इथे भी मुहम्मद ज़ादे सल्लल्लाहु अलैहि वसल्लम वो भी नबी ज़ादे ये भी नबी ज़ादे वो भी आल सी ये भी आल सी उथे भी आजमाइश पानी दी इथे भी आजमाइश पानी दी उथे भी इम्तिहान नहीं सी पीना इथे भी इम्तिहान नहीं पीना उथे भी नहर आजमाए इथे भी नहर आजमाए उथे भी हुक्म नहीं पीना इथे भी हुक्म नहीं पीना मैं दसना चाहना फर्क इन्ना सी कि उन्हां नाल बीबियां कोई नहीं सी उन्हां नाल बच्चे कोई नहीं सी हुसैन दे नाल बीबियां भी सी बच्चे भी सी वो जंग लड़न गए सी हुसैन जंग लड़न नहीं सी गया फर्क है सी वो जंग लड़न गए सी ये जंग लड़न नहीं सी गया जुमला देन लगा मुल्तान वाले उधर हाथ चुक के सुभान अल्लाह दी आवाज आवे वो 3,03,313 विचों सारे ही नाकाम हो गए ते कल्ले 313 बचे जेड़े कामयाब हो गए फइन्नहु मिन्नी दा टाइटल मिलिया अल्लाह फरमाया ए कामयाब ने ए नाकाम ने ते फिर सदके जावां नबी दियां तोतरियां तो आले मुस्तफा तो आले मुहम्मद अरबी तो हसन तो हुसैन तो नबी दी सारी ज़ुर्रियत तो क़यामत तक वास्ते खूने रसूल तो सदके जावां ओए की मजाल है कि अली असगर 6 महीनों दे बच्चे तो लेके 56 सालां दे हुसैन तक ओए किसे ने जे पानी नू चखिया भी हजरत जी वकार ये गल्लां करनियां जरूरी सन हुण सुनो करबला की तारीख ते सुनन दा लुत्फ आएगा तुसीं एक बार सुभान अल्लाह आखो मैं करबला के वाकयात शुरू करा हजरत जी वकार जब इम्तिहान शुरू हो गया आजमाइश का मैं नक्शा खिंच दिता है पूरा मैं ग्राउंड तैयार कर दिता मुल्तान वाले हो जदों आजमाइश पानी बंद हो गया आले रसूल ते 7 दिन पानी बंद होया 3 दिन पानी बंद रहा 10 मुहर्रम का दिन आ गया शहादतां शुरू हो गई इमाम आली मुकाम मेरे इमाम ते जिस वेले पानी बंद हो गया मेरे इमाम दे शहजादे करबला दे अंदर ने पानी बंद हो गया 3 दिन दे तरे आए सैयदी
ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں ہوئے نا غازی شیر جواناں میرے امام پاک جس ویلے کربلا دے اندر کربلا دے ریگستان اندر کربلا دے صحرائے اندر لوگوں میدان کربلا اندر میرے امام موجود نے امام دے شہزادے موجود نے 3 دن ہو گئے پانی بند ہو گیا جس ویلے ہن 10ویں محرم دا دن آ گیا وے میرے امام پاک خیمیاں دے اندر نے حضرات دی وقار پوری توجہ چاہنا جڑیاں گلاں سمجھانیاں سن سمجھا لیاں نے آل رسول دا تذکرہ چھڑن والے اللہ قرآن اندر لا ریب کتاب اندر کتے آل موسیٰ دا ذکر کیتا ہے کتے آل ہارون دا ذکر کیتا ہے کتے بنی اسرائیل دا ذکر کر کے اللہ فرماندا انی فضلتکم علی العالمین اللہ فرماندا تانوں عالمین تے فضیلت دیتی ہے نبی زادے تانوں مشرف کر دیتا وے تانوں مقام دے دیتا ہے تانوں عزت عظمتاں دے دتیاں نے محلہ اقبال نگر وچ بیٹھن والے مرکزی جامع مسجد حضرت بلال اندر بیٹھن والے میرے امام تے جس ویلے پانی بند ہو گیا ظلم دی انتہا ہو گئی لوگوں نیکاں لوکاں تے آزمائشاں آندیاں نے نیکاں لوکاں تے امتحانات آندے نے کربلا دے شہ سواراں تے امتحان آ گیا علی دے جایاں تے امتحان آ گیا وے میرے پیر حسین تے امتحان آ گیا ہے جس لے خیمے لگے ہوئے نے ایک پاسے حسینیاں دے خیمے لگے ہوئے نے دوجے پاسے یزیدیاں دے خیمے لگے ہوئے نے امام تے پانی بند ہو گیا ہے امام علی اصغر شہید ہو گئے نے امام علی اکبر شہید ہو گئے نے آن شہید ہو گئے نے محمد شہید ہو گئے نے عباس شہید ہو گئے نے جس لو ساریاں شہادتاں ہو گئیاں نے ہن میرے امام پیچھے رہ گئے امام جس ویلے خیمیاں دے اندر جلوہ گر ہو گئے ایک امام زین اللہ عابدین نے امام زین اللہ عابدین نے ترے آئے نے پیاسے نے لوگوں 3 دن دے ترے آئے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں ہوئے نا غازی شیر جواناں میرے امام فرمایا سیدہ زینب ہمشیرہ میرے قریب آ جاؤ فرمایا شہر بانو قریب آ جاؤ رباب قریب آ جاؤ ام اسحاق قریب آ جاؤ لیلہ قریب آ جاؤ فرمایا میرا امتحان ختم ہونے والا ہے تہاڈا امتحان شروع ہونے والا ہے فرمایا آل رسولو اہل بیت اطہارو تہاڈے تذکرے جڑے نے قیامت تک لوگ کردے رہن گے آل رسولو اہل بیت اطہارو فرمایا حوصلے دا ثبوت دینا ہے واپس مدینے تک جانا ہے اپنے پردے دا خیال رکھنا ہے شہزادیو پردے دا خیال رکھنا ہے فرمایا زین اللہ عابدین بیٹو اٹھن دی کوشش کردے نے اٹھ نہ سکے لوگوں پیاسے نے دریائے نے بخارے نڈالے کمزور نے امام زین اللہ عابدین میرے امام اسے ویلے انجی مل لیندے نے تپچ دستی ہے بخارے کمزور بڑے نے امام جس ویلے سجدہ زینب نو ملے ہمشیرہ پردے دا خیال رکھنا میں فرمایا شہر بانو جانا چاہویں ایران دی شہزادی ہیں میں فقیر پیچھے حسین پیچھے کربلا بچ پئی رل دی ہیں تو جانا چاہویں ایران دے تخت و تاج چھوڑ گئے ہیں عرض کیتی تخت و تاج پیرا تیرے قدماں تو صدقے کر دیواں مینوں مصطفیٰ دے خون نال محبت نہیں عقیدت نہیں میرے امام پاک نے جس ویلے نصیحتاں کیتیاں امام گھوڑے دے قریب جاندے نے پہ جدوں میرا نبی نو ہویا جبریل براق تھمایا جدوں علی والخیبر چلے اے نبی پاک نو آپ چڑھایا نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا اے واگاں پکڑن والا جدو وار حسین دایا اے پکڑ لگام کوڑے دے بے بے آکھے لیوے چڑھ امڑے دیا جایا حضرات دی وقار جولائی دا مہینہ گرمی بڑی ہے ساڑھے کو بغیر سیدھے خطاب کرنا مشکل ہے سانو محفل چ بیٹھنا مشکل ہے حبس ملتان دی سرزمین ہے ساڑھا امتحان ہے ساڑھے چونکہ ساڑھے برتن تے ظرف چھوٹے نے ساڑھے حوصلے چھوٹے نے صدقے جامع 3 دن ہو گئے پانی بندے میرا امام جدو گھوڑے دے قریب گئے سیدہ زینب نے اپنے ویر نو گھوڑے تے سوار کیتے شہزادہ جدو سوار ہو گئے میرے امام دی ننی
ننی جئی تھی سیدہ سکینہ امام دے قریب آ جاندی ہے امام نے جلدی نال سیدہ سکینہ نو پیار کیتا ہے محبت نال سینے نال لایا وے میرے امام نے فرمایا ہمشیرہ سیدہ زینب عرض کیتی ویر حکم ہوئے فرمایا اس میری بیٹی سکینہ دا خیال کرنا ہے اے میرے تو بغیر رہندی نہیں اے میرے نال رہندی ہے اے ابو ابو کردی نہ پھرے مینوں لبدی نہ پھرے اے دا خیال رکھنا میں اے دے نال پیار کرنا میں سکینہ یتیم ہو جائے گی روندی نہ پھرے سیدہ زینب نے اپنی پتیجی نو اپنے قریب کر لیا وے امام جس ویلے خیمیاں تو باہر آ گئے امام خیمیاں تو باہر آ گئے گھوڑے تے سوار ہو گئے امام گھوڑے تے سوار ہو گئے مدینے والے منہ کر کے امام نے ہاتھ اٹھا لینے دعا منگنی شروع کر دیتی نانا جی نے مخاطب کر کے عرض و معروضات رکھنیاں شروع کر دیتیاں پھر امام گھوڑے تے سوار ہو کے میرے امام گھوڑے تے سوار ہو کے جس ویلے کربلا وال سیدھا منہ گھوڑے دا کیتا ہے پھر گھوڑے نو اڈی ماری وے گھوڑا چلن دا نا نہیں پیا لیندا میرے امام دیاں کناں تک ننیاں ننیاں سسکیاں دی آواز آئی میرے امام نے کربلا دے میدان جنگ والوں اپنی نظراں نو ہٹا کے اپنے اپنے گھوڑے دیاں قدماں والے پاسے لتاں والے پاسے ظاہر ہے جدوں بندہ سواری تے بیٹھا ہوئے گا نیچے زمین کربلا والے ویکھے گا امام نے جدوں نیچے ویکھیا نا میرے امام دی ننی جئی تھی سیدہ سکینہ گھوڑے دی واگ پھڑ کے کھلوتی ہوئی ہے تے پئی روندی ہے وے گھوڑیا ٹھہر جاؤ تینوں ایڈی جلدی کا دیے مینوں اپنے باپل دا چہرہ رج رج کے ویکھ لین دے مینوں اپنے باپ نوں مل لین دے وے جاندی واری اپنے باپ نال چند گلاں کر لین دے وے گھوڑیا مینوں پتہ ہے تو علی اکبر نوں لے کے گیوں واپس نہیں آیا او نو محمد نوں لے کے گیوں واپس نہیں آیا عباس نوں لے کے گیوں واپس نہیں آیا تو قاسم نوں لے کے گیوں واپس نہیں آنا ہن تو میرے باپ حسین نوں لے کے چلیاں واپس نہیں آنا وے ٹھہر جاؤ اج سکینہ نوں اپنے باپ دا دیدار کر لین دے نالے او دے نال گلاں کردیاں نے نالے ہچکی بج گئی میرے امام الانبیاء نے فرمایا رونا رحمت ہے رون تو منع نہیں فرمایا یہ کوئی بے صبری نہیں ہے بتقاضائے بشریت رونا رحمت ہے انسان لی رونا جائز ہے جدو سیدہ رون لگ پئیاں امام نے گھوڑے تو چھلانگ لائی اپنی ننی جی تھی سیدہ سکینہ نو سینے نال لا لے آئے اپنی ننیاں ننیاں تیاں نال پیار کرنے والے اپنی ننیاں معصوم شہزادیاں نو انگلیاں نال لا کے باہر دکاناں تو شاپنگ کروان والے جدو بندہ گھر آندا ہے باپ ادھی راتی ننیاں ننیاں تیاں ننے ننے ہتھاں نال باپل دیاں زلفاں سوار دیاں نے اپنے باپ نال مٹھیاں مٹھیاں گلاں کردیاں نے گلے وچ باواں پا کے تیاں بڑے لاڈ کردیاں نے جدو باپ دنیا تو جاندا ہے باپ دی میت دی رونق بھی تیاں وداندیاں نے اے شہزادیاں نے کراں دی رونق ہوندیاں نے تیاں نال پیار کریا کر تیاں نال پیار کریا کر محبت اپنے پتراں دی محبت اندر تیاں دی جائیداد بھی پتراں دے نامے لا دین والے اے تیاں بڑا پیار کردیاں نے اپنی تیاں نال پیار کرنا والے جدو میرے امام نے سجدہ نو سینے نہ لایا امام فرمایا دیئے صابر حسین دی تیئے صبر کرے شہزادی علی اکبر گیا ہے انج خیمیاں تو باہر آ کے معصوم تیئے انج گھوڑے دا رستہ نہیں روکیا شہزادی اصغر گیا ہے انج گھوڑے دا رستہ نہیں روکیا انج آنا محمد گئے نے گھوڑے دا رستہ نہیں روکیا عباس دے بازو قلم ہوئے نے انج گھوڑے دا رستہ نہیں روکیا توجہ جانا یار میرے امام پاک اس ویلے گھوڑے تو نیچے آ کے سیدہ سکینہ نو سینے نہ لایا پیار کیتا فرمایا شہزادیے پہلے انج نہ کیتا شہید گئے نے شہادتاں پیش
کیتیاں نے واپس آندے رہے نے شہزادیے ہن جدو حسین دی واری آئی ہے ہن تم ہی آ کے گھوڑے دی واگ پھڑ کے نالے گھوڑے دے رستے وچ کھلو گئی ہیں نالے حسین نال گلاں پئی کرنی ہے سیدہ عرض کر دی ہے ابو جی علی اکبر گئے میں صبر کیتا ہے علی اصغر گئے میں صبر کیتا ہے اور محمد گئے میں صبر کیتا ہے عباس گئے میں صبر کیتا ہے امام پاک نے سیدہ نو سینے نال لایا پیار کیتا محبت کیتی میرے آقا میرے امام نے امام پیر میرے پیر امام حسین نے محبت نہ سینے نہ لا کے فرمایا سیدہ شہزادی صابر حسین دی تھی صبر کر شہزادی صبر کر عرض کیتی ابو جی صبر دا اظہار پئی کرنیاں پر شہزادی عرض کر دی ابو جی سکینہ یتیم ہو جائے گی ابو جی سکینہ روے گی چپ کون کرائے گا چند لمحیاں دی شہادت دے واقعات سن لو اجازت جانا تقریباً 1 گھنٹہ خطاب دا ہو چلے آئے مصائب سنن والے ہو قرآن دے تذکرے سنن والے ہو قرآن دے اندر صالحین دی آزمائشاں سنن والے ہو جدو میرے امام گھوڑے تو نیچے آ گئے شہزادی نو سینے نال لا لے امام نے پیار کیتا تی نال محبت کیتی آل رسول تے درود بھیجن والے ہو نمازاں اندر اللہم صلی علی محمد وعلی آل محمد پڑھنا لے میں انج لگدا ہے جویں جنت دے دروازے کھلے ہون گے حوراں تڑپ گئیاں ہون گیاں آسماناں دے فرشتے چیخے ہون گے مولا اج باپ تے بیٹی کیویں روندے نے تقدیر آکھیا ہوے گا جے اج امتحان لینا سیداں دا مقصود نہ ہوے قیامت تائیں باپ تے بیٹی دا کلاوا کل ونگڑی کدی نہ کھولی جائے عرض کیتی ابو جی سکینہ یتیم ہون والی وے سکینہ باپ دیاں زلفاں سنوار دی وے اپنے باپ تے سینے نال لگ کے روندی ہے رات نو سر اقدس رکھ کے سر اقدس نو چمدی ہے ابو جی جدو رات دا ویلا ہوے گا میں پاپل کر دی ہوواں گی مینوں باپ ویکھنا نصیب نہیں ہوے گا سکینہ یتیم ہو جائے گی میرے امام نے پیار کیتا آواز دتی سیدہ زینبی عرض کیتی میرے ویر حکم ہوے سیدہ باپردہ طریقے نال خیمے چوں باہر آ جاندیاں نے جدو دوڑ کے باہر آ جاندیاں نے عرض کردیاں نے ویر حکم ہوے فرمایا میں آکھیا سی میری دھی دا خیال رکھنا ہے اے ننھی جئی دھی ہے میرے نال بڑی اٹیچ دے نال محبت کرنی ہے رات نو میرے تو بغیر سوندی نہیں اے ابو کردی پھرے گی اے تے ہن خیمیاں چوں باہر آ کے روندی ہے پھر دے اے تے ہن بابل کردی ہے پھر دی جدوں اے گلاں کیتیاں سیدہ دیاں ٹائیں نکل گئیاں عرض کیتی علی زادیا میری ماں جایا پتہ ہی صبح دا جمعے دیاں اذاناں دا ویلا ہو چلے آئے کدی علی اکبر دی شہادت ہو جاندی ہے کدی آن دی شہادت ہو جاندی ہے کدی ننا اصغر آ جاندا ہے شہیداں دیاں شہادتاں تے رو کے نڈال ہویاں واں قیامت صغریٰ دا عالم پپائے کتے پتہ نہیں چلیا سکینہ خیمیاں چوں باہر آ کے اپنے باپ دی محبت تڑپ دی بلک دی باہر آ گئی ہے ایدا خیال رکھاں گیاں امام نے شہزادی نو جس ویلے سیدہ سکینہ نو اپنی ہمشیرہ دے سپرد کیتا ہے ملتان شہر والے ہو جدو تی اتھوں گئی میں کیویں نقشہ کھچاں یار میں کیویں نقشہ کھچاں میرے جملیاں نو باپ ہی فالو کر سکدا ہے جدی ننی جئی تی ہووے لاڈ کردی ہووے جڑی پیار کردی ہووے جڑی ادھی راتی 1 بجے باپ واسطے روندی ہووے باپ گھر نہ ہووے تے سوویں نہ بس او باپ ہی سمجھ سکدا ہے بس او دھی سمجھ سکدی ہے میرے امام نے جدو شہزادی نو ہمشیرہ زینب دے سپرد کیتا ہے امام جدو گھوڑے تے واپس پھر سوار ہوئے سیدہ سکینہ کدی پچھاں مڑدیاں نے کدی اگے چلدیاں نے مینوں انج لگیا ہاتھ تے انج پڑدا ہوے گا سیدہ ٹھہر جاؤ ایڈی جلدی کا دیے مینوں اپنے باپ دے نال چند گھڑیاں گلاں تے کر لین دے مینوں اپنے باپ دا دیدار تے کر لین دے مینوں اپنے باپ نال محبت دیاں مٹھیاں گلاں تے کر لین دے جدو سیدہ سکینہ یارو خیمیاں وال ٹر پیاں سیدہ زینب لے کے ٹر پیاں امام خیمیاں چ جدو الوداع کر کے تینوں امام پھر گھوڑے تے سوار ہو گئے جلدی نال عرض کردیاں مختصر کردیاں امام گھوڑے تے سوار ہو گئے گھوڑا جدو کربلا دے میدان جنگ ول چلے آئے
امام پاک جڑا رستہ مدینیوں آندا ہے اس رستے تے دھوڑ اڑدی نظر پئی آندی ہے امام سمجھا شاید مدینیوں کوئی امداد آ گئی ہے کوئی لشکر آ گیا کوئی فوج آ گئی ہے امام ذرا رک گئے نے مورخین تاریخ لکھی ہے کہ اونٹنی سوار ایک ڈاچی سوار چلدیاں چلدیاں میرے امام دے قریب آ جاندا ہے آ کے عرض کردا ہے میں حسین ابن علی نو ملنا وے پر میں حسین تیرے سامنے کھلوتا ہے پوچھدا ہے خیمے کے دینے پر میں حسینیاں دے خیمے نے او خیمے کے دینے او یزیدیاں دے خیمے نے تے کون ڈاچی سوارا کہندا میں سغرا دا قاصد حضرتی اے شہر مدینیوں آیا جس بچی نو چھڈ آیا سے اس دا خط میں لے آیا میرے امام جدو پچھڑی ہوئی تی دا خط ویکھیا نا نقشہ پنجابی جنج پیا کھچنا تاثرات نو اپنے لبو لہجے چ اپنے انداز چ انج تواڈے اگے بیان پیا کرنا امام نے خط ویکھیا پچھڑی ہوئی تی دا سلام ہووے ابو جی میرے ویر اصغر دی خیر ہووے اکبر دی خیر ہووے اولو محمد دی خیر ہووے میں آواں گی ویر اصغر لی کھلونے لے کے رکھے ہوئے نے میں اپنے ویر نو ملاں گی امام دی ہچکی بج گئی آزمائشاں تے امتحان لگدا ہے آدم نبی تو لے کے عیسیٰ نبی تک کائنات امتحان کٹھے کر لے جان آزمائشاں کٹھیاں کر لیاں جان اونا آزمائشاں دیاں ارتقائی منزلاں طے ہوندیاں اپنے آخری حداں آزمائشاں جدو چھون لگ پین آزمائشاں آسمان چوبند تے جدو پہنچ جان انج لگدا ہے ساریاں آزمائشاں جدو کٹھیاں ہو جان اونا آزمائشاں دا پھر جا کے کربلا نہ بندائی امام جس ویلے پڑھدے نے خاتے عرض کر دیے تی ابو جی علی اکبر نو آکھیا جے مینوں کدوں لین آئے گا میں علی اصغر نو آ کے چکاں گی جدو یہ گلاں کر دیے پئی امام دی ہچکی بج گئی امام سسکیاں پہ لیندے نے پر میں ڈاچی سوارا پر میں 3 دن ہو گئے نے آلے رسول تے پانی باندے علی اکبر شہید ہو گیا وے علی اصغر شہید ہو گیا وے اون شہید ہو گیا وے محمد شہید ہو گیا ہے عباس شہید ہو گئے نے قاسم شہید ہو گئے نے فرمایا ایک حسین رہ گیا ایک زین العابدین نے پیچھے خیمیاں دے اندر میری دین میرا سلام آگی جا جلدی نال مڑ جا آکھی سغرا تیرا باپ ہی چند لمحیاں دا مہمان ہے ہن اج تو بعد تینوں باپ نظر نہیں ہویا وے گا کدی ویکھنا نصیب نہیں ہوے گا علی اکبر بھی دنیا تو چلا گیا ہی روز حشر شہزادیاں نال ملاقاتاں ہون گیاں عرض کردا یا امام کوفے والیاں نے بڑیاں محبتاں دے دعوے کیتے سی بڑے پیار دے اعلان کیتے سی یا امام کی گل ہے ایتھے کی ہویا فرمایا کوفی لا یوفی نکلے نے اے دغا باز نکلے نے اے دھوکھے باز نکلے نے میرے امام نے جس ویلے نصیحتاں کیتیاں فرمایا میری وچھڑی تھی دیا قاصدہ جلدی واپس ٹر جا کتے تینوں بھی شہید نہ کر دین میری تھی دا کتے سنیا واپس نہ جاوے جدو امام دا قاصد جلدی نال مڑے آئے امام خط پڑے آئے علی اکبر دے لاش دے ٹکڑے پے ہوئے نے کربلا دے شہیداں دی تاریخ سننا لیو میں عرض کر چکیا ہوں نیکاں لوکاں دیاں آزمائشاں دے تذکرے کرنو اے طریقہ قرآن دا وے اے سنت رب رحمان دی ہے قرآن دے اندر اے سارے آزمائشاں دے واقعات نو اللہ قرآن اندر فرماندا کفار دی طرح اساطیر الاولین کہہ کے رد نہ کر دیا جے بلکہ فاتابرو یا الابصار والے بن کے اپنے قبلے درست کر لیا جے ایتھوں پیغام صبر دا لے لیا جے کامیابیاں دا پیغام لے لیا جے رضا الہی دا میسج لے لیا جے اے دے وچوں تانوں بہت سارے اسباق ملن گے مثبت میسج ملے گا اپنی زندگیاں دی ڈائریکشن صحیح کر لیا جے حسین نو اپنے واسطے مشعل راہ بنا لیا جے کربلا دے شہیداں دا تذکرہ سنن والےو سنو یار پھر امام جس ویلے جلدی نال سواری تے سوار ہو گئے میدان جنگ وال ٹر پے نے امام جدو میدان جنگ وال ٹرے امام میدان جنگ وال ٹرے اس خاص میدان وال ٹرے میں کیویں نقشہ کھچاں تصورات دی دنیا اندر تخیلات دی دنیا اندر مینوں انج لگیا جمال مصطفیٰ دی چمک نال او جویں کربلا دے ذرے بھی حسین دے چہرے دے کمالات نال چمک گئے ہوونے
مینوں انج لگدا ہے عکس مصطفی آ گیا وے جمال مصطفی آ گیا وے ہم شکل مصطفی آ گیا ہے تصویر مصطفی آ گیا ہے حسین دے چہرے دی تورانیت تے تجلی دے نال کربلا دے صحرا دے ذرے چمک اٹھے نے انج لگدا ہے جویں میرے شیر دی تھاڑ دے نال لگدا ہے جلال حیدری دا عکس سامنے آ گیا ہوئے روب مولا علی تے فاتح خیبر دے نظارے ایسے سامنے آئے نے وہ یزیدیاں دے لشکر اندر بھگدڑ مچ گئی ہے ایسا روب تاری ہو گیا انج لگدا ہے جویں انقلاب پا ہو گیا ہوئے قیامت صغریٰ دا نقشہ ہوئے علی دا پتر مقابلے واسطے کون آئے فاتح خیبر دا شہزادہ ہے میرے امام نے سب تو پہلے جڑا خطاب کیتا نو قیامت تک واسطے نسل انسانی واسطے ایک مثال ہے ایک روشن مثال ہے لوکاں واسطے ایک ایگزامپل ہے فرمایا کتھے نے او کوفے والے جنہاں نے مینوں خط لکھ کے بلایا ہے کتھے نے کوفے والے جنہاں مینوں خط لکھ کے بلایا ہے فرمایا او قاصد کتھے نے جڑے میرے والے بھیج دے ہوندے سو جڑے کہندے سی اسی تہاڈے تے جاناں دے دیاں گے جڑے کہندے سی اسی تہاڈے تے اپنے قربان کر دیاں گے پر میں کتھے نے او قاصد میرے سامنے آوو پر میں کتھے نے او خط مینوں خط دین والے نظر ہی نہیں آوندے پر میں سینکڑیاں دی تعداد جو خط لکھن والے حسین آپ نہیں آیا تہاڈا بلایا ہویا مہمان آیا وے پر میں تساں آکھیا سی حسین آ جا اسی غیر اسلامی حکومت نو نہیں مندے اسی یزید دی آمریت نو نہیں مندے او فاسق ہیں فاجر ہیں شرابی زانی ہیں اسی او دی آمریت نو نہیں مندے او دی غیر شرعی حکومت نو نہیں مندے او دا نظام سلطنت نہیں مندے امام فرمایا کتھے نے کوئی قاصد نہ سامنے آیا نہ خطاں دا اوتھے کوئی ذمہ داری قبول کرنے والا پیا بندا ہے امام نے جس ویلے خطاب فرمایا عمر بن سعد کہن لگا حسین لمبیاں چوڑیاں تقریراں دی ضرورت نہیں ہے انہیں آکھیا مرن واسطے تیار ہو جا یا پھر کہن لگا یزید دے ہاتھ تے بیعت کر لے میرے امام جلال چاہ جاندے نے امام فرمایا جے یزید دے ہاتھ تے بیعت کرنی ہوئے یاد رکھیا جے ایک فاسق فاجر دے ہاتھ تے بیعت کرنا شریعت دے لحاظ نال حرام ہے شریعت لحاظ نال حرام ہے تے حسین ابن علی اگر جڑے کہندے نے یا تخت و تاج دی لڑائی سی یاد رکھیا جے تخت و تاج دی لڑائی ہوندی تے میرا پیر کدے بھی لڑائی کرنا آندا میرا پیر دنیا نال محبت کرن والا نہیں اے خالصتاً دین دا رولا سی دین دا جھگڑا سی جنوں اے کہندے نے نا اے تے تخت دا رولا سی میں اس واسطے لفظ رولا استعمال کیتا ہے دین دا مسئلہ سی اے تیرا رولا نہیں سی اے دین دا جھگڑا سی اے دین دی لڑائی سی میرے حسین نے لوکاں نو دسیا اوے لوگو اگر میں غیر اسلامی حکومت نو نواسہ رسول مان لواں جے میں غیر شرعی حکومت تے نظام سلطنت نو میں حسین مان لواں تے یاد رکھیا جے قیامت تک واسطے لوگاں واسطے روڈ میپ بندا ہے ایک ایگزامپل بندی ہے مثال بندی ہے لوگاں لئی رستہ کھل جائے گا روز حشر نواسہ رسول پھر کیویں جواب دے گا میرے امام فرمایا کدے نہیں ہو سکدا فرمایا حسین دا ووٹ عابداں واسطے زاہداں واسطے متقیاں واسطے پرہیزگاراں واسطے فرمایا حسین کدی بھی شرابی زانی دے ہاتھ بیعت نہیں کرے گا انہاں کیا حسین مرن واسطے تیار ہو جا یا پھر یزید دے ہاتھ بیعت کر لے میرے امام فرمایا علی اکبر شہید نہ کردا جے یزید دی بیعت کرنی ہوندی علی اصغر ہتھاں تے نہ تڑپدا جے فرمایا ایک فاسق و فاجر دے ہاتھ چ ہاتھ دینا ہی ہوندا فرمایا میں کدی مکے دیاں گلیاں نہ چھڑدا جے یزید شرابی نو مننا ہوندا اس زانی نو مننا ہوندا حدود الہیہ دی توہین کرن والا وے حدود ربانی دی توہین کرن والا وے حدود اللہ نو پامال کرن والا وے حدود اللہ دا مذاق اڑان والا وے شریعت اسلامیہ دیاں حداں نو پامال کرن والا ہے فرمایا جے حسین نے بیعت کرنی ہوندی مکے دیاں حسین گلیاں نہ چھوڑ دو فرمایا جے حسین نے بیعت کرنی ہوندی تے مدینے دیاں گلیاں نہ چھوڑ دو جے حسین نے بیعت کرنی ہوندی عباس دے بازو نہ قلم ہوندے جے حسین نے بیعت کرنی ہوندی ننا علی اصغر میں واری نہ کردا فرمایا میں تے کہنا ہوندی یا نہ رہ جائے
او دی شان رہ جائے لٹی جاوے پاویں چوک حسین دی پر زندہ نانے دا اسلام رہ جائے یارو ایتھے تے علی دے خاندان دے جننے بھی شہزادے نے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے نسل انسانی واسطے میرے امام دا خطاب مشعل راوے میرے امام نے خطاب فرمایا کوفیاں لا یوفیاں نو لوگو اتمام حجت واسطے خطاب فرمایا لوگاں نو اس جڑی جنگ میرے پیر تے مسلط کیتی گئی امام جنگ لڑن واسطے نہیں سی گئے کوفیاں بلایا سی اسلام دی تبلیغ واسطے گئے سن کوفیاں آکھیا سی سونیا نہ آیا تے تیرے نانے مصطفیٰ اگے شکایت کران گے ایک فاسق و فاجر دی حکومت سی تے حسین بھی اپنی جان بچا کے بیٹھا رہ گیا میرے امام جدو اتمام حجت واسطے خطاب فرمایا انہاں کیا لڑن واسطے تیار ہو جا میرے امام نے تلوار پکڑ لئیے ایک ایک کر کے امام دے مقابلے وچ پے ہوندے نے لوگو میرے امام نے میرے پیر نے جس ویلے 8 کوفیاں نو واصلے جہنم کر دیتا ہے بڑی جلدی نال امام دی شہادت کمپلیٹ کلا اجازت لواں اس مسجد دے اندر چونکہ حبس تے گرمی دا عالم ہے تہاڈا بیٹھنا میرے سامنے میں میری کنڈیشن بھی تہاڈے سامنے میں جگہ تھوڑی ہون دی وجہ نال ساؤنڈ سسٹم دی کنڈیشن بھی تواڈے سامنے میں منہ تھوڑا جا سجے کھبے کرنا مینوں پورا ریسپانس نہیں پیا ملدا میں بڑی کوشش پیا کرنا شہادت کمپلیٹ ہو جائے بس چند واقعات مختصراً اختصار نال بیان کر دیاں عرض پیا کرنا امام جس ویلے خطاب فرمایا 8 واصلے جہنم کوفی کر دیتے انہاں آواز دتی انہاں آکھیا جلدی یک بارگی حملہ کر دیو میرے امام نو جس ویلے یک بارگی حملہ کر دیتا ہے نیزیاں والیاں نے نیزیاں دیاں انیاں سیدھیاں کر لیاں نیزیاں والیاں نے نیزیاں دے وار کرنے شروع کر دیتے پرچیاں والیاں نے پرچیاں دے وار کرنے شروع کر دیتے امام دی پیشانی اندر ایک تیر آیا خولی دا سرسراندہ ہویا امام زمین کربلا ول لڑکھڑا گئے نے ایک پرچھایا حسین ابن علی دے سینے تو پار ہو جاندہ ہے اے حسین جڑا ہونے تھوڑی دیر پہلے خطاب پیا کردا سی اے کوفے والے پہچانو میں کون اے حسین تواڈے سامنے کھلوتا وا ہے جدی ذات تے درود و سلام پڑھ دے ہو حسین کھلوتا وا ہے جڑا نبی دے سینے تے کھیلدا سی حسین کھلوتا وا ہے او نبی دے کندھیاں تے بیٹھن والا حسین کھلوتا وا ہے میں زہرا دا شہزادہ وا علی دا جایا وا جنت دا سردار کھلوتا وا حضرات جی بکار جس ویلے میرے امام پاک جس ویلے انہاں نال جنگ لڑدے نے پہ لڑدے میرے امام پاک جس ویلے زمین کربلا ول لڑکھڑا کے آ جاندے نے پرچھا سینے تو پار ہو گیا لوگوں میرے امام زمین کربلا تے آ گئے دوڑ کے آیا شمر میرے امام دے قریب آیا میرے امام فرمایا آن والے کیویں آیا میں انہیں آکھیا میں آیا اپنے کام واسطے امام فرمایا وقت کیڑا ہے انہیں آکھیا جمعے دا ویلا ہے امام پاک فرمایا ذرا پاسے ہو جاؤ میں اپنے اللہ نو یاد کر لیواں لوگوں امتحانات انتہا ہو گئی لوگوں امتحانات انتہا ہو گئی آزمائشاں دے پہاڑ ٹٹ گئے امام نے نماز دی گل کر کے حسین دے نعرے لان والوں نوں پیغام دے دیتا لوگوں سن لو شکر دے اعلیٰ درجے تے فائدہ تے حسین تو سبق سکھ لیا جے صبر سکھ لیا جے میرے امام جس ویلے سر سجدے وچ رکھ دیتا نا یار خنجر آیا میرے امام دا سر تن تو جدا ہو جاندا وے امام شہید ہو گیا آخری گلا سندا چلنی انا للہ و انا الیہ راجعون امام شہید ہو گئے گھوڑا دوڑدا جدو خیمیاں وال گیا میرے امام دی ننی جی تی سیدہ سکینہ خیمیاں دے دروازے تے کھلوتی وے اپنے بابل دا رستہ ویندی سی پئی آخدی پھپھی ذرا ویکھیو جے گھوڑا
گھوڑا خالی آ گیا وے مینوں لگدا ہے میرا بابل شہید ہو گیا ہے گھوڑا خالی آ گیا وے میرا بابل شہید ہو گیا ہے جدو سیدہ زینب دوڑ کے خیمیاں دے دروازے وچ آئیاں گھوڑا ادھر دوڑ دے گھوڑا ادھر دوڑ دے جانور مالکاں نوں ویسے بھی پہچان دے ہوندے نے پر سواری حسین ابن علی دی وے خالی گھوڑا ویکھ کے بی بی رو رو کر دی زاری ویر میرے نوں کتھے چھڈ آیا اے دس حقیقت ساری تے کس امام شہید ہو گئے حضرت علی بکاری امام شہید ہو گئے امام دا گھوڑا جدو امام دا گھوڑا خیمیاں دے دروازے تے آ گیا میرے امام دا گھوڑا خیمیاں دے دروازے تے آ گیا امام دی بہن سیدہ زینب تڑپ کے رہ گئیاں امام دی ہمشیرہ تڑپ کے رہ گئیاں آخری جملے سننا جلدی جتنا تک آواز جاری ہے گزارا کر لیا جے امام دی ہمشیرہ جس ویلے تڑپ کے رہ گئیاں امام شہید ہو گئے سیدہ رو پئیاں رات دا ویلا ہویا کس ویلے رات دا ویلا ہویا میرے امام پاک دی ہمشیرہ جو لاشاں کٹھیاں کر لیا وے لاشاں کٹھیاں کر لیا وے رات تلوار پکڑ کے پہرا دینا شروع کر دیتا ہے سارے حسین نوں نیزے دی نوک تے ٹنگ دیتا گیا وے امام دی ہمشیرہ رات جس ویلے پہرا پئی دیندی ہے ادھی رات دا ویلا ہویا ایک ٹاچی سوار ٹاچی تے خرامہ خرام لاشاں دے قریب آ جاندا ہے سیدہ دے قریب آ کے پوچھدا ہے بی بی اے لاشاں کے دیاں نے آکھیا اے لاشاں تے محمد دیاں نے او لاشاں کے دیاں نے او علی اکبر دی لاش پئی ہے او لاش علی اصغر دی پئی ہے اے نام نہ دا او محمدی اے مجھ غریب دے بچڑے اے میری جوڑی او حسین دی جوڑی اے دوویں بہن بھرا اج اجڑے جس ویلے دوواں دیاں گلاں کیتیاں ساریاں لاشاں دے چکر لایا توجہ جانا چکر لا کے جس ویلے جان لگا ہے میرے امام دی ہمشیرہ سیدہ زینب نے جلدی نال ڈاچی سوار دی باغ پھڑ لئی ہے جدوں باغ پھڑ لئی تے ڈاچی سوارا کون ہے تے اپنا اپنا لگنا ہے کوئی لمبا مسافر کتھوں آیا ہے تے دتی آواز نبی نے کون اے جواب سنایا میں تو غریب دا نانا بچڑی اے تیرا پیرا ویکھن آیا کھڑا بدر شاہ اردیاں گلاں یہ تے بڑیاں سی لوکاں دیاں کیسٹاں سن دے آندے اے کیویں ہو سکدا ہے میں کربلا دے واقعات دا تسلسل نہیں توڑنا چاہنا میں دسنا چاہنا مصطفیٰ کے کیویں آ گئے میں کہا جویں شب معراج نوں 1,24,000 نبیاں نے میرے مصطفیٰ پیچھے نماز پڑھی جوانا مصطفیٰ دا سی میں پوچھنا جویں آدم تو عیسیٰ تک اقصا دے اندر نبی دے پیچھے نماز پڑھنا گئے اوے مصطفیٰ بھی کربلا اندر آ گئے مسجد اقصا اندر جویں مسجد اقصا اندر آ گئے